حضرات سامعین محترم، حاضرین محتشم، اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک دی توفیق خاص اور رحمت نال ماں باپ دیاں دعاواں شفقتاں محبتاں دے پیش نظر انشاءاللہ الرحمن اج دا خطبہ جمعۃ المبارکہ حسب وعدہ حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی سیرت اور فضائل دے متعلق قرآن اور صحیح احادیث دی روشنی دے اندر تہاڈی خدمت دے اندر گوش گزار کراں گا۔ اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک حق سچ بیان کرنے دی توفیق عنایت فرمائے، اور اج دے خطبہ جمعہ دے اندر میرے اور تواڈے واسطے جو واعظ و نصیحت موجود ہوئے اللہ پاک اس تے عمل پیرا ہون دی توفیق عنایت فرمائے۔ حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ رسول رحمت علیہ السلام دے عظیم جانثار اور آپ دے عظیم فداکار صحابی نے ابتدا دے اندر حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا کچھ تعارف تھوڑی خدمت دے اندر گوش گزار کرنا چاہنا۔ آپ رضی اللہ تعالی عنہ دا اصل نام عمر ہی ہے، آپ دے والد دا نام خطاب۔ سلسلہ نسب دے اندر حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ 10ویں نمبر تے جا کے نبی پاک علیہ السلام دے سلسلہ نسب چ ملدے نے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا لقب فاروق ہے۔ فاروق دا مطلب ہوندا ہے حق اور باطل دے درمیان فرق کرنے والا، اور آپ دی کنیت ابو حفص۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے مختلف روایات دے مطابق 40ویں نمبر تے تقریباً اسلام قبول فرمایا ہے۔ آپ رضی اللہ تعالی عنہ دے متعلق ساری کائنات دے امام سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دعا فرمایا کردے۔ اس دعا دا ذکر حضرت امام بخاری رحمہ اللہ تعالی رحمتاً واسعہ نے اپنے بخاری شریف دے اندر اس دا ذکر فرمایا ہے۔ اس دعا تو معلوم اے ہوندا ہے کہ دیگر تمام صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک علیہ السلام دے مرید بن کے آئے، اور حضرت عمر دی عزت آپ دا اعزاز اور شرف اے کہ آپ نبی پاک علیہ السلام دی دعا دی مراد بن کے آئے نے۔ صحیح بخاری شریف دے اندر اس دعا دے الفاظ بھی موجود نے۔ اللہم اعز الاسلام بأحب ہذین الرجلین الیک بأبی جہل بن ہشام او بعمر بن الخطاب۔ اے اللہ، اے پروردگار عالم، اے خالق کائنات، میں تیرا محبوب نبی تیرے کو دعا کرنا کہ مکہ دے اندر دو خوبرو نوجوان نے
ایک ابو جہل بن ہشام اور ایک خطاب دا بیٹا عمر، اینا دونوں دے وچوں جڑا تینوں محبوب ہے اس دا انتخاب کر کے اسلام نو عزت عطا فرما دے۔ ہن تسی اندازہ کرو اس دعا تو کہ نبی پاک علیہ السلام نے جڑے الفاظ مبارکہ استعمال فرمائے نے، ان الفاظ تو معلوم اے ہوندا ہے کہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ ایک تے نبی پاک علیہ السلام دی دعا دی مراد بن کے آئے نے اور دوسرا اسلام دی عزت بن کے آئے نے۔ آج اگر موجودہ معاشرے دے اندر کوئی واضح الفاظ اندر اسلام نو بات نہیں کردا، لیکن اشارے کنائے دے اندر اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تے تبرہ کر کے گالیاں دے کے مندہ بول کے اپنے خبیث نفس کا اظہار کردا ہے، تے اے بات یاد رکھو کسے دے گالی دین دے نال نہ تے صحابہ کرام دی عزت دے اندر فرق آ سکتا ہے اور اللہ ذوالجلال دی عظمت دی قسم ہے نہ اسلام دی عزت فرق آ سکتا ہے۔ ہاں اے بات ضرور ہے کہ گالی دین والے دا اپنا نظریہ اپنا منہج بالکل واضح ہو جاتا ہے کہ ایدے دل دے اندر نبی دے صحابہ دی محبت موجود ہے یا بغض موجود ہے۔ اللہ پاک ایسے ظالموں کو ہدایت نصیب فرمائے جو اپنی بد زبانیاں تو نبی دے صحابہ نو گالیاں دیندے نے، انہاں تے تبرہ کردے نے۔ حالانکہ اے نبی پاک علیہ السلام دے او عظیم صحابہ نے، او عظیم جانثار نے کہ جنہ دے متعلق اللہ پاک نے اپنے قرآن دے جا بجا مقامات دے اونا دی عزت دا، اونا دی عظمت دا، احترام دا، اونا دی ایمان دا ذکر فرما کے اس بات کو بالکل واضح کر دیتا ہے کہ دنیا جہان دیاں ساریاں بد زبانیاں جو مرضی بول دے رہے ہیں، نبی دے صحابہ دی عزت دے حرف برابر بھی فرق آ سکتا۔ وقت چونکہ مختصر میں چند آیات بینات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عزت اور عظمت دے اندر پڑھنا تاکہ سانوں یہ بات بالکل واضح ہو جائے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عزت اور عظمت دے اندر کسے قسم دا کوئی فرق نہیں آ سکتا۔ سنیے قرآن دا پہلا مقام، بسم اللہ الرحمن الرحیم، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ سبحان اللہ۔ اس آیہ مبارکہ تو کئی ایک باتاں ثابت ہوندیاں نے، لیکن وقت چونکہ بالکل مختصر میں اشارہ کراں، اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ کہ اونا تے اللہ پاک راضی ہے تے او اپنے رب تے راضی نے۔ ہن قرآن دا دوسرا مقام سماعت کر لو،
فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اس آیہ مبارکہ دے اندر بھی کئی ایک باتاں ثابت ہوندیاں نے، لیکن جڑا نقطہ میں بیان کرنا ہے، اللہ پاک نے صحابہ کرام دا ایمان ایسا پیارا بنا دیتا ہے کہ ساری کائنات دے لوگاں دے سامنے انہاں دے ایمان نو پیش فرما کے آکھے ہے، اے کائنات دے لوگو، اگر تسی ہدایت یافتہ ہونا چاہندے ہو تے تہاڈا ایمان مصطفیٰ دے صحابہ جیسا ہونا چاہیے۔ ہن قرآن دا ایک تیسرا مقام سے مات فرما لو کہ اللہ پاک نے اس مقام عالی شان دے اندر بھی نبی پاک علیہ السلام دے صحابہ کرام دیا عزتاں دا عظمتاں دا ذکر فرمایا ہے۔ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من ربهم ورضوانا۔ اللہ پاک نے اس آیہ مبارکہ دے اندر بھی صحابہ کرام دا ہی ذکر فرمایا ہے کہ جنہاں نو اللہ پاک نے نبی دی رفاقت عطا فرمائی ہے۔ الفاظ تے غور کرو، والذین معه، او لوگ کہ جنہاں نو ساتھ ملے آئے تے محمد مصطفیٰ دا ملے آئے۔ ساری کائنات دی عظیم ہستی کہ جس جیسی ہستی اللہ پاک نے نہ بنائیت نہ قیامت تک بنائے گا، اس ہستی اقدس و مقدس دا نام نامی اسم گرامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ اور اے ایسی عظیم ہستی ہے کہ اللہ پاک نے اپنے نبی نو جو کچھ بھی عطا کیتا ہے اللہ تے عرفہ عطا کیتا ہے۔ سبحان اللہ، الفاظ نہیں وگرنہ میں ترجمانیاں کر دیواں کہ اللہ پاک نے اپنے محبوب نبی علیہ السلام نو کیڑیاں کیڑیاں چیزاں عطا کیتیاں نے۔ اے ویکھے آجے، غور کرے آجے، اللہ پاک نے میرے مصطفیٰ نو بچپن عطا کیتا تے او بھی اللہ عطا کیتا، لڑک پن عطا کیتا تے او بھی اللہ عطا کیتا، جوانی عطا کیتی تے او بھی اللہ عطا کیتی، مصطفیٰ نو نبوت عطا کیتی او بھی اللہ عطا کیتی، رسالت عطا کیتی او بھی اللہ عطا کیتی، مصطفیٰ نو دن عطا کیتا او بھی اللہ عطا کیتا، رات عطا کیتی اللہ عطا کیتی، مصطفیٰ نو صبح عطا کیتی اللہ عطا کیتی، شام عطا کیتی اللہ عطا کیتی، مصطفیٰ نو گفتار عطا کیتی، رب نے اعلیٰ ترین عطا کیتی، اخلاق عطا کیتا اللہ ترین عطا کیتا، مصطفیٰ نو کردار عطا کیتا اللہ عطا کیتا، مصطفیٰ نو بستیاں عطا کی دیا، مکہ بھی اللہ عطا کیتا، مدینہ بھی اللہ عطا کیتا۔ صدقے قربان جاواں، اللہ پاک نے مصطفیٰ علیہ السلام نو کتاب قرآن عطا کیتی او بھی اللہ ترین عطا کیتی۔ میں کس کس بات دا ذکر کرا تے کس کس بات دا ذکر نہ کرا۔ اور مصطفیٰ نو اولاد عطا کیتی اللہ ترین عطا کیتی، بیویاں عطا کی دیا اللہ ترین عطا کی دیا۔ آخری باتیں غور کر لیا جے، اور مصطفیٰ نو صحابہ عطا کیتے رب نے اللہ ترین عطا فرمائے نے۔ اللہ پاک نے اپنے نبی نو جو کچھ بھی عطا کیتا ہے اللہ عطا کیتا ہے۔ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ کائنات دا کوئی بھی گندا بندہ اپنے دل دے وچ بغض رکھنے والا، اپنی زبان تے صحابہ کرام دے بارے گالیاں رکھن والا اور جو کچھ مرضی بولدا رہے، نہ نبی دی عزت فرق آ سکدا ہے، نہ اسلام دی عزت
فرق آ سکتا ہے تے نہ صحابہ کرام دی عزت فرق آ سکتا نہیں آ سکتا. اے اللہ پاک نے صحابہ کرام نو عزت تے عظمت عطا فرمائیے. انہاں صحابہ کرام دے اندر ہی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دعاواں کردے نے اللہم اعز الاسلام باحب هذین الرجلین الیک بابی جہل بن ہشام او بعمر بن الخطاب. صحابہ تے بڑے بڑے نے ہے تے ابو بکر صدیق بھی نبی دے صحابی نے, ہے تے عثمان بھی نبی دے صحابی نے, ہے تے علی بھی نبی دے صحابی نے, سعد تے سعید بھی نبی دے صحابی نے, طلحہ تے زبیر بھی نبی دے صحابی نے, حضرت سعد بن ابی وقاص بھی نبی دے صحابی نے, حضرت ابو ہریرہ بھی نبی دے صحابی نے, عبداللہ ابن عباس بھی نبی دے صحابی نے. اور سارے صحابہ دا مقام تے مرتبہ اپنی جگہ بجا اور مسلم ہے, لیکن اللہ پاک نے عزت دی قسم کھا کے کہنا وا جڑا مقام اللہ پاک نے فاروق اعظم نو عطا فرمایا ہے او کسے نو عطا نہیں جے فرمایا. مقام کی ہے, مرتبہ کی ہے, اللہم اعز الاسلام الیک بابی جہل بن ہشام او بعمر بن الخطاب. سارے آپ چل کے مصطفیٰ دے دروازے تے آئے نے, اور عمر ایسی عظیم ہستی ہے رب کو نہ دعا کر کر کے دے مانگ مانگ کے مصطفیٰ نے حاضر کیتا ہے. اللہ مکے دے اندر دو خوبرو نوجوان نے, انہاں وچوں جڑا تینوں چنگا لگدا ہے, اللہ جڑا تینوں چنگا لگدا ہے, الفاظ دیکھو مصطفیٰ نے کیسے پیارے چنے نے, اللہ جڑا تینوں چنگا لگدا ہے اللہ او دا انتخاب کر کے اسلام نو عزت عطا فرما دے. ہن دعا مصطفیٰ نے کیتی ہے, انتخاب عرشاں والے رب نے کیتا ہے. دعا مصطفیٰ نے کیتی ہے, انتخاب عرشاں والے رب نے کیتا ہے. بے احب ہذین الرجلین الیک بابی جہل بن ہشام او بعمر بن الخطاب. انتخاب عرشاں والے رب نے کیتا ہے. مصطفیٰ دی دعا دی مراد بن کے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آ گیا نے, انج کر کے گلے تے تلوار لٹکائیے, پوچھ دے پھر دے رہے مسلمانوں تہاڈا نبی کتے وے. دسن والے نے دسیا دار ارقم دے اندر نبی پاک موجود نے. حضرت عمر جا کے پہنچے نے, دروازہ کھٹکھٹایا, دروازے دے اندر والی سائڈ تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دے چچا محترم اے دروازے تے کھڑے نے. دروازہ کھولیا, حضرت عمر اندر آ گئے نے. صحابہ دے چہرے اندر رنگ اترے, سیرت دیاں کتاباں دے اندر لکھے ہے. حضرت حمزہ فرماندے نے کوئی گل نہیں جے عمر آیا ہے, اگر چنگا ارادہ لے کے آیا تے اسی اینو ویلکم کران گے, اگر برا ارادہ لے کے آیا تے عمر دی تلوار ایڈا فیصلہ فرما دے گی. حضرت عمر آئے نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا عمر کیا اجے ایسا ویلا نہیں آیا کہ تو اسلام قبول کر لوے. حضرت عمر فرماندے نے سونیا میں تے اس واسطے ہی تہاڈی خدمت پاک وچ حاضر ہویا. حضرت عمر نے کلمہ پڑھیا تے اہل ایمان نے تکبیر دا نعرہ بلند فرما دیتا ہے. اسلام دے اندر سب تو پہلے تکبیر دا نعرہ حضرت عمر دے قبول اسلام تے لگا ہے. سبحان اللہ سبحان اللہ. حضرت عمر نے کلمہ پڑھیا, مومنہ نے تکبیر دا نعرہ بلند کیتا ہے, اللہ اکبر, اللہ تیرا شکر ہے, تیری کبریائی ہے کہ تو نبی دی دعا نو قبول کر کے عمر دے ذریعے اسلام نو عزت عطا فرما دیتی ہے. چند لمحات گزرے, نبی پاک علیہ السلام نے پانی منگوایا. عمر آندے آقا کی کرنا گئے ہو؟ نبی پاک فرماندے نے عمر نماز دا ٹائم ہو گیا, عبادت دا ویلا ہو گیا, اسی نماز ادا کر لگے ہیں ظہر دی. حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی کیا اسی حق تے نہیں؟ فرمایا عمر ہاں اسی حق تے ہاں. پھر سونے ایتھے لوک لوک کے نمازاں کیوں پڑھنیاں نے؟ آقا فرماندے نے عمر تیری قوم دے لوگ سانو واضح طور تے بیت اللہ دے عبادت نہیں کرن دیندے, ساڈے واسطے
بڑیاں رکاوٹاں کھڑیاں کر دیتیاں نے تے حضرت عمر فرماندے نے سونیا نکلیے باہر اج عمر تواڈے اگے اگے چلے گا تے میں ویکھاں گا کیڑا مائی دا لال تواڈا رستہ روک دے جا کے اسی بیت اللہ دے وچ علانیہ نماز ادا کران گے اے عمر دے ذریعے اللہ پاک نے اسلام نو عزت عظمت عطا فرما دیتی ہے نبی دی دعا نہیں قبول ہو گئی اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت عطا فرما دے اللہ اسلام نو پاگلا دے اللہ اسلام نو عظمت عطا فرما دے اللہ اسلام نو مستحکم فرما دے مضبوط فرما دے اللہ پاک نے عمر دا انتخاب کر کے اسلام نو مضبوط فرما دیتا ہے ہن سیرت دیاں کتاباں تے لکھیا ہے دو صحابہ کرام نے اپنی 17 بنائیاں لائناں بنائیاں نے ایک لائن دے اگے جناب امیر حمزہ نے ایک لائن دے اگے جناب فاروق اعظم نے تے درمیان دے اندر محمد مصطفیٰ نے صلی اللہ علیہ وسلم انج جا رہے نے تے نال حضرت عمر اعلان پہ کر دے رہے اوے مکے والیو گل سن لو میں کلمہ پڑھ کے نبی دا مرید بن گیا وا آئے کس مائی دے لالو ہمت طاقت او ساڈا رستہ روکے اور جڑا رستہ روکے گا عمر دی تلوار او دا فیصلہ فرما دے گی ایتھے آ کے نبی پاک علیہ السلام نے بیت اللہ دے اندر عمر دی معیت نماز ظہر ادا کیتی ہے اوے پتہ چلے کہ حضرت عمر آئے نے اسلام جناب گھراں وچوں باہر نکل آیا ہے حضرت عمر نے اسلام قبول کیتا ہے اسلام جڑا اے چار دیواری چوں باہر نکلے ہے عمر دے اسلام قبول کرن دے نال اللہ پاک نے اسلام نو عزت عظمت عطا فرما دیتی ہے اللہ اللہ ایک کون عمر ہے کہ جڑا نبی دی دعا دی مراد بن کے آیا ہے سبحان اللہ اللہ دے نبی نے دعاواں کیتیاں نے اللہ پاک نے دعاواں قبول فرما لیا نے اوے منگیاں مدنی آپ دعاواں نے سبحان اللہ منگیاں مدنی آپ دعاواں نے آیا رب نو پسند اداواں نے اوے منگیاں مدنی آپ دعاواں نے آیا رب نو پسند اداواں نے اللہ بھیج کے عمر فاروق تائی عزت اسلام دیاں ودائیاں نے کیا کہنے فاروق اعظم دے اور کیا کہنے فاروق اعظم دے جنہوں شانہ رب عطائیاں نے اگلی بات سن والی ہے اور سونا نبی دی بن کے مراد آیا سونا نبی دی بن کے مراد آیا او دین نو کرن آباد آیا سونا نبی دی بن کے مراد آیا او تے دین نو کرن آباد آیا دتا تحفہ رب نے محمد نو صلی اللہ علیہ وسلم او دیتا تحفہ رب نے محمد نو جنہیں کیتیاں کفر صفائیاں نے کیا کہنے فاروق اعظم دے جنہوں شانہ رب عطائیاں نے حضرت عمر اسلام قبول کر لے آئے اللہ پاک نے اسلام نو عزت عطا فرما دیتیاں نے پھر ایک ویلا ایسا آیا اللہ پاک دے حکم دے مطابق نبی پاک علیہ السلام نے اہل اسلام نو اے ہجرت دا آرڈر دے دیتا ہے سارے صحابہ ہجرت فرما کے نکل گئے نے حضرت عمر مکہ پاک دے اندر نے حضرت عمر دے ہجرت کرن دا انداز ویکھیا جے سارے صحابہ چھپ چھپا کے نکلے نے نبی دی صحابیات چھپ چھپا کے نکلیاں نے کہ کتے مکے والیاں دیاں نظراں ہی نہ پہ جان سارے چھپ چھپا کے جا رہے نے اے مکہ چھوڑ کے حبشہ وچ
یاراں نے تے سارے اپنے آپ لکایا چھپایا ہویا ہے. حضرت عمر دیاں ہجرت کرن دیاں واریاں آئیاں نے. حضرت عمر اپنے گھروں تیار ہو کے نکلے نے. اپنے گلے دے اندر انہاں نے ترش تلوار نو لٹکایا, اپنے کندھے دے تیراں والی ترش نو لٹکایا تے اپنے ہاتھ دے اندر نیزا پکڑیا. انج چلدے چلدے بیت اللہ دے اندر آ گئے نے تے آ کے پہلا بیت اللہ دا طواف کیتا ہے. طواف کرن تو بعد مقام ابراہیم تے 2 نفل ادا کیتے نے تے نفل ادا کرن تو بعد انج بیت اللہ دے اندر کفار مکہ دیاں ٹولیاں بیٹھیاں نے, جگہ جگہ تے 2 4 10 بیٹھے نے. حضرت عمر 2 رکعتاں ادا کرن تو بعد ہر ٹولی دے کول جاندے نے, ہر گروہ دے کول جاندے نے تے جا کے کی آندے نے, اللہ پاک تانوں غارت کرے, اللہ پاک تانوں برباد کرے. اے مکے والے عمر اعلانیہ طور تے ہجرت فرما کے جا رہے آئے روکے جنہیں عمر دا رستہ روکنا ہے. اللہ پاک دی قسم ہے جڑا عمر دا رستہ روکے گا اپنی ماں نو روندیاں ویکھے گا, جڑا عمر دا رستہ روکے گا اپنے بچیاں نو یتیم کروائے گا, اپنی بیوی نو بیوہ کروا لوے گا. حضرت عمر اعلانیہ طور تے ہجرت فرما کے نکلے نے. حضرت عمر دا اسلام دے اندر داخل ہون دا اے جناب سب تو بڑی عزت والی بات ہے کہ حضرت عمر اسلام قبول کیتا ہے, اللہ پاک نے اسلام میں مضبوطی عطا فرما دیتی ہے. کون؟ عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ. جتھے نبی پاک علیہ السلام نے دیگر صحابہ دی تربیت فرمائی اوتے حضرت عمر نے بھی تربیتاں پائیاں نے نبی پاک علیہ السلام دے کولو. نبی پاک علیہ السلام مکیوں ہجرت فرما کے آقا مدینہ پاک تشریف لا کر کے آئے تے ایتھے نبی پاک علیہ السلام نے دن رات محنتاں کر کے اللہ پاک دا قرآن سنا کے انہاں دا تزکیہ نفس کیتا ہے, انہاں نو ہر قسم دے گناہاں تو پاک تے صاف کیتا ہے. انہاں دے اندر حضرت عمر ابن خطاب بھی موجود نے رضی اللہ تعالی عنہ. جتنے دیگر صحابہ نے نبی پاک کو تربیت حاصل کیتی ہے حضرت عمر نے بھی تربیت حاصل کیتی ہے. میں چونکہ مضمون حضرت عمر دا ہے تے گل بھی حضرت عمر دی کرنی ہے. حضرت عمر نبی پاک علیہ السلام نے کولو کیسی تربیت پائی ہے. جتے نبی نے بٹھایا اوتھے بیٹھ گئے نے, جتے نبی نے کھڑا کیتا اوتھے کھڑے ہو گئے نے, جس کام دا حکم دیتا ہے انہوں کر کے دکھا دیتا ہے, جس بات تو منع کیتا باز آ گئے نے. اے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ اور نبی دے حلال نو حلال سمجھے ہے, نبی دے حرام نو حرام سمجھے آئے. اے کون؟ عمر ابن خطاب رضی اللہ تعالی. تربیت کیسی پائی مصطفیٰ دے کولو. ایک مرتبہ انج بیت اللہ دے اندر طواف پہ کر دینے تے طواف کرن تو بعد مقام طواف کرن تو بعد حجر اسود دے کول آ کے اینو بوسا دیتا ہے, اینو چومے آئے تے چومن تو بعد اے حجر اسود مخاطب کر کے فرمان دینے اندنے انکا حجر لا تضر ولا تنفع. او حجر اسود تو نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے. تربیت مصطفیٰ نے کیتی ہے. نفع نقصان دا مالک کون ہے؟ نفع نقصان دا مالک کون ہے؟ اسی کنہاں نو سمجھنے ہاں. اللہ پاک سنو ہدایت نصیب فرمائے. اسی دنیا دے جناب آسا تے امیداں لگا کے ہر بابے نو ہر وڈے وڈیرے نو اپنے نفع نقصان دا مالک سمجھنے ہاں. اوے حقیقت دے اندر نفع نقصان دا مالک ہے تے عرشاں والے رب دی ذات ہے. اللہ پاک تو علاوہ کوئی نفع نقصان دا مالک. حضرت عمر نے عقیدہ سمجھایا ہے تے عقیدہ سمجھایا کیوں میں تربیت مصطفیٰ نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم. انکا حجر اے حجر اسود تو ایک پتھر ہے, لا تضر ولا تنفع, نہ تم لوگاں نو نقصان پہنچا سکنا ہے تے نہ انہاں دا نفع کر سکنا ہے. تیری حیثیت پتھر نہ ود کے کچھ نہیں ہو سکتی, تو کچھ نہیں کر سکدا. پر گل سن لے, میں تینوں بوسا تاں دیتا ہے, میں تینوں تاں چومیا کہ تینوں چوم دیا میں محمد مصطفیٰ نو ویکھیا ہے صلی اللہ علیہ وسلم. اگر میں اپنے نبی نو نہ ویکھیا ہوندا تے حجر اسود ساری عمر گزر جاندی, میں تینوں کدی بھی بوسا دینا گوارا نہ کرتا.
اللہ اللہ اے تربیت کی تھی مصطفیٰ نے اور دسیا کہ نفع نقصان دی مالک ذات تے عرشہ والے رب دی ذات. اور حضرت عمر رضی اللہ تعالی اسلام قبول کرن تو پہلا اپنے عقیدے تے اینا کو پختہ سن کہ کوئی سوچ نہیں سی سکتا کہ عمر اپنا دین بدلے گا, اپنا عقیدہ بدلے گا, اپنا نظریہ بدلے گا. تے جنہوں اسلام قبول کر لیا پھر اسلام تے اینے پختہ ہو گئے, اینے مضبوط ہو گئے. سبحان اللہ سبحان اللہ. اور نبی پاک علیہ السلام دے نال اینی محبت, اینا پیار. آقا جا رہے ہیں جناب عمر بن خطاب مصطفیٰ دے نال نال نے تے نبی پاک علیہ السلام فرماندے نے عمر مینوں اے تے دس تینوں میرے نال کنا کو پیارے, عمر تینوں میرے نال کنیاں کو محبتاں نے. حضرت عمر نے سچی بات کیتی ہے, اور سچی بات کیوں کیتی ہے یہ صحابہ کرام دی صفت ہے. حالات کیسے نے؟ صحابہ کرام نے اپنی زبان تو کدی بھی جھوٹ دا سہارا لینا گوارا کیتا تے اساں کدی سچ بولنا گوارا کیتا؟ نام صحابہ دا بھی لینے آ, کلمہ نبی دا پڑھنے آ, نعرے نبی دی محبتیں مارنے آ, بس ساڈی حالت ہے ساڈا کردار ہے اسی جھوٹ بھی بولی جانے تے وگا تک بولی جانے تے سچ نو اپنے قریب آن دیندے. اللہ پاک سانو ہدایت نصیب فرمائے. جس ذات دا کلمہ پڑھیا اس ذات دے کولوں کسے قسم دا کوئی شک چھپے دی گنجائش ہو سکتی؟ دیکھو نا مکہ پاک دے چوک اندر میرے مصطفیٰ نے کی آکھیا سی, اوے مکے والے 40 سال ہو گئے نا مینوں تواڈے اندر زندگی گزار دے ہاں, تسی مینوں کیسا پایا, کیسا ویکھیا جے, مینوں کیسا پایا؟ کہ مکے والیاں نے کی آکھیا ہے ما جربناک الا صدقا. مکے والے الفاظ سن اے محمد صلی اللہ علیہ وسلم اساں تہاڈا تجربہ کیتا ہے, اساں تہانوں پرکھیا ہے, اساں تہاڈا تجربہ کیتا ہے, سوائے سچائی تو اساں تہانوں کچھ نہیں ویکھیا. اور جس نبی دا سا کلمہ پڑھیا ہے اس نبی دے بارے اوے لوگ تے قوماں اور جناب تجربہ کرن تے اودی ذات نوں پرکھن کہ اے جھوٹ بولدا کہ نہیں بولدا, تے ساری حالت ہے کلمہ پڑھن والیاں دی اسی کدی سچ نوں اپنے کول نہیں آون دتا. لہذا صحابہ کرام دی سیرت دا اے عظیم پیغام ہے کہ اپنی زبان تو جھوٹ بولنا, ہمیشہ سچائی تو کم لیا کرو, اللہ پاک سنو سچ بولن والا بنا دے. آقا پوچھتے نے عمر کنہ کو میرے نال پیار کرنا ہے, کنی کو محبت کرنا ہے؟ تے حضرت عمر آندے نے سونے میں ساری کائنات تو ود کے, اپنے ماپیاں تو ود کے, بیوی بچیاں تو ود کے, اپنے بہن بھائیاں تو ود کے, سونے ساری کائنات تو بڑھ کے میں محبت کرنا وا تے تواڈے نال کرنا وا. لیکن آقا ایک بات ہے, میں اپنی جان نال ود کے تواڈے نال محبت نہیں کردا. گل سچی کیتی ہے کہ جان کنوں پیاری نہیں ہوندی, سارے نوں اپنی جان پیاری ہوندی ہے. قربانیاں دا موسم گزریا ہے, ہن کئی ایسے تساں جانور ویکھے ہون گے قربان کرن تو پہلا کنیاں کوششاں کرنے کے چھوٹی جائیے, لیکن اے رب دا حکم ہے, او دی رضا ہے. اللہ اللہ کیسے اپنے قیمتی جانوراں دے گلیاں تے چھڑیاں چلا دتیاں نے. اللہ پاک ساڈیاں قربانیاں قبول فرمائے. حضرت عمر نے سونیا ساری کائنات تو بڑھ کے تواڈے نال محبت ہے, لیکن اپنی جان نال بڑھ کے تواڈے نال محبت نہیں. آقا فرمانے عمر گل سن لے, گل پلے بن لے, جے اپنی جان تو ود کے میرے نال محبت نہیں کردا پھر تیرا اجے ایمان ہی مکمل نہیں ہویا. حضرت عمر نے اے بات سنی تے کم گیا, تھر تھر آ گیا اور سوچن تے مجبور ہو گیا. ہن اینا ویلا گزر گیا, میں ساری کائنات تو بڑھ کے نبی نال محبت کرنا لیکن اپنی جان تو بڑھ کے نہیں کردا. کبھی ایسا نہ ہوئے کہ ایسے حالت میں میری جان نکل جائے, اپنے رب نو کی جواب دیواں گا. فوراً آندے نے سونیا ہن عمر جڑا ہے اینا قدماں تے اینا لمحات دے تواڈے نال وعدہ کردا کہ اپنی جان تو ود کے محبت کرنا تے تواڈے نال کرنا. اے عمر بن خطاب رضی اللہ تعالی
اللہ پاک سانو بھی صحابہ کرام جیسا ایمان نصیب فرماتے ہن تھوڑی جی چلک دور خلافت ہی دکھا دے وا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ چونکہ 10 سال دا دور خلافت گزارے ہے اور کیسا پیارا دور خلافت ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ ایک مرتبہ رات دا ویلا تے انج گشت پہ کر دینے نکلے نے بازاراں دے اندر دنیا آرام پہ کر دیئے تے امیر المومنین عمر ابن خطاب اے لوگاں دیاں ضرورتاں پوریاں کنواتے انہاں دا دھیان کنواتے عمر انج گشت پہ کر دینے گلیاں بازاراں دے اندر تے گشت کردیاں حضرت عمر رضی اللہ تعالی کھلی جگہ تے نکل آئے تے اگے کی ویکھے ہے ایک چھوٹا جا خیمہ لگا ہویا ہے اس خیمے دے قریب ایک نوجوان بیٹھا ہے تے چلدے چلدے اودے لاگے پہنچے تے جا کے انہوں پوچھیا وہی نوجوانا تو کون ہے تے کتھوں آیا ہے لگدا مسافر ہے تے رو کے آندا ہے ہاں میں مسافر ہاں تے میں ایتھوں لنگدا پیا سا تے میرے بیوی میری گھر والی اودے ہاں پیدائش دا ویلا ہے تے نہ تے ساڈے کول ساز و سامان ہے تے نہ ساڈے کول کوئی اور چیز ہے میں پریشان ہاں کہ اس ویلے کی ساڈا بنے گا حضرت عمر نے آکھیا ایتھے ہی بیٹھا رہی پریشان ہوندیاں ضرورتاں کو نہیں فوراً اپنے گھر آئے اپنی اہلیہ نو اٹھایا تے کہن لگے اللہ والیے اللہ پاک نے تینوں نیکی دا موقع عطا کیتا ہے اٹھ انج کر کے مسئلہ پیش آ گیا ہے ضرورت دیاں چیزاں نال لے لے تے چلدے چلدے واپس اس جگہ تے آ گئے آپ اس نوجوان دے کول بیٹھ گئے نے اپنی بیوی نو خیمے اندر بھیجے ہے کچھ لمحات تو بعد اندروں حضرت عمر دی بیوی اعلان کر آواز مار کے آندی ہے امیر المومنین اپنے بھائی نو مبارک دے رہے ہو اللہ پاک نے انہوں بیٹا عطا کر دیتا ہے تے جنہوں لفظ امیر المومنین سنیا او دے کناں بھی آواز پہ گئی ایک کام کے رہ گیا کہ رات دے اس ویلے میں امیر المومنین نو وقت پایا ہے میں اونا کو کام پیا لینا وا تے ہاتھ جوڑ کے اندر خدا واسطے مینوں معاف کر دے ہو مینوں نہیں سی پتا تسی وقت دے حاکم ہو تسی وقت دے امیر المومنین ہو حضرت عمر اینو تھپکی مار کے اینو حوصلہ دین دینے آندے اے اللہ والے اج تہاڈیاں ضرورتاں عمر نے پوریاں نہیں کرنیاں تے پھر کون پوریاں کرے گا اے میرا حق بندا میرا فرض بندا میں تہاڈیاں ضرورتاں پوریاں کردا رہواں اللہ پاک سارے حکمرانوں نے بھی ہدایت نصیب فرمائے دن دے اجالے دے اندر رات دی طریقے دے اندر عوام دا جینا محال کر دیتا ہے عوام دا جینا حرام کر دیتا ہے میں جمعے دے خطبے دے اندر اس منبر تو دعا کرنا اللہ سارے ظالم حکمرانوں نے ہدایت نصیب فرما اللہ جنہوں نے عوام دا جینا حرام کیتا تو انہوں دا جینا حرام کر دے آمین نہ آکھیا جے قبولی نہ ہو جائے دعا میں پہ کرنا ڈرے تسی بیٹھے ہو اللہ ساڈے ظالم حکمراناں دا جینا حرام کر دے اللہ انہاں دے ذلت مسلط فرما اللہ انہاں نوں تباہ و برباد کر دے کہ جنہاں نے اس غریب عوام دا جینا محال کیتا ہے اللہ پاک دے حضور دعائے اللہ پاک مینوں تانوں حضرت عمر ابن خطاب جیسا عظیم حکمران نصیب فرمائے لیکن او دے واسطے سبق اے وے اسی بھی ویسے بن جائیے تے تا اللہ پاک نے سانو حضرت عمر جیسا حکمران نصیب کرنا ہے اللہ پاک مینوں تانوں صحابہ کرام دی سچی اور سچی محبت نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین